اللہ اکبر اللہ اکبر فرمایا ایک مسلمان دوسرے مسلمان دا بھائی ہوتے تے ظلم نہ کرے تے انہوں حقیر نہ جانے نبی پاک علیہ السلام بیت اللہ دا جناب عمرہ کر دینے بے کعبہ دے سامنے کھڑے نے تے کعبہ نو ویکھیا گیا کعبہ تیری لوگاں دیا بڑی عزت ہے اللہ رب العالمین دیا تیری بڑی عزت ہے تیرا بڑا شان تے وقار اللہ پاک نے بنایا ہے لیکن آج میں محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ تیرے سامنے کھڑے ہو کے اس بات کا اعلان کرنا ہو تیرے نالوں ود ایک مسلمان دی شان زیادہ ہے تیرے نالوں ود کے ایک مسلمان دی عظمت زیادہ ہے اللہ اکبر اللہ اکبر حضرات کوئی بیت اللہ نو گال نہیں کر سکتا بیت اللہ دی انی تعظیم ہے کعبہ دی انی تعظیم ہے کہ یہ وال کوئی اپنی لتا نہیں کر سکتا یہ وال جناب اپنے پاؤں نہیں کر سکتا کیونکہ کعبہ دی بے حرمتی ہوئے گی ایک قبلے دی بے حرمتی ہوئے گی اللہ اکبر آج ایک مسلمان دوسرے مسلمان نو گالیاں کرتا بیا آج ایک مسلمان دوسرے مسلمان نو جناب حقیر سمجھدا ہے آج ایک مسلمان دوسرے مسلمان نو جناب ذلیل و رسوا کردا ہے اللہ اکبر حضرات اگر کعبہ دی دل دے اندر تعظیم ہے پھر آج مسلمان نہ دی آپس دے اندر سانو ایک دوسرے دی بے حد تعظیم کرنی چاہیے نبی پاک علیہ السلام نے فرمایا کعبہ تیری بڑی عزت ہے لیکن تیرے نال ود کے ایک مسلمان دی شان تے عظمت بڑی ہے ایک مسلمان دا شان تے وقار بڑا ہے کیونکہ نبی علیہ السلام نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم و اعمالکم صورکم و اموالکم لوگوں اللہ پاک تواڈے جناب مالاں وال نہیں ویندے اللہ تواڈے حسن و جمال وال نہیں ویندے اللہ تواڈے روپ تے دبدبے وال نہیں ویندے اللہ کی دے وال ویندے نے اللہ ویندے نے والا کی انظر الى اعمالکم الى قلوبکم بلکہ اللہ پاک تواڈے دلاں وال ویندے نے تے تواڈے اعمال وال ویندے نے تے جڑا مسلمان دی عزت نہیں کردا مسلمان نو حقیر جاندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح حدیث ہے فرمایا اپنی طاقت دے بل بوتے اپنے حسن دے بل بوتے تے اپنی جناب جوانی دے زور تے اے جناب اپنے نسب و حسب و نسب اپنی برادری اپنے خاندان اپنے کنبہ قبیلہ تے جناب فخر کردا تے دوسرے نو جناب حقیر جاندا تے دوسرے نو جناب ذلیل و رسوا کرن دی کوشش کردا ہے فرمایا نبی پاک علیہ السلام نے اپنی برادری دی وجہ تو دوسرے نو حقیر جاندا فخر تے غرور تے تکبر کرتا ہے اللہ رب العالمین دے ہاں انج دے بندہ جڑا ہے اے جناب جہنم دے انگاریاں وچوں ایک انگارا ہے یا نبی پاک علیہ السلام نے فرمایا نعوذ باللہ استغفر اللہ فرمایا یہاں پیشاب خانے دے جڑے کیڑے ہوندے نے جڑے پیشاب خانے نو کیڑے کھاندے نے فرمایا اے بندہ اپنی برادری اپنی طاقت اپنے حسن دے فخر تے غرور کرنے والا اللہ دے آئے بندہ ان کیڑیاں ورگیا کیڑا ہے جڑا پیشاب خانے نو کیڑے کھایا کر دے نے اللہ اکبر اللہ اکبر پھر حضرات مولانا نے بڑے پیارے انداز نال گل کیتی ہے کہندے نے مومن دی عزت تے حرمت بڑی ہے اے دی وجہ تو تے دنیا کھڑی ہے مومن دی عزت تے حرمت بڑی ہے اے دی وجہ تو تے دنیا کھڑی ہے میں نہیں کہندا اے سوہنے نے سنایا جب تک اس دنیا تے مومن بقایا قیامت نہیں ہونی سوہنے سنایا
مومن دی برکت دا ہے سایہ قیامت نہیں آنی سونے سنایا اے دنیا تے مومن دی برکت دا سایہ اور مومن دی برکت دا سایہ وے قیامت نہیں آ سکتی جب تک مومن اس دنیا تے موجود نے ہاں جدو مومن تے مسلمان اس دنیا تے نہ رہن گے اللہ تے نہ فرمان تے باغی پورے دنیا تے پھیل جان گے پھر اللہ پاک نے اس دنیا دی کوئی لوڑ نہیں اللہ قیامت نو برپا کر دیں گے دعا کرو اللہ پاک سانو جنی دیر زندہ رکھے مسلمان بنا کے زندہ رکھے اسلام تے زندہ رکھے موت آئے تے اللہ تد بھی ایمان دی حالت اندر اسلام دی حالت اندر اللہ اپنے کول بلائے اور اللہ شہادت دی موت نصیب فرمائے آمین ثم آمین میں یہ بات عرض کرنا سا بیاؤ قیامت نہیں آنی سونے سنایا اے دنیا تے مومن دی برکت دسایا حدیث مسلم جو میں آپے پڑھیے حدیث مسلم جو میں آپے پڑھیے مومن دی عزت تے حرمت بڑی ہے اللہ کو